محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ایڈوکیٹ صاحب جو خالصتاً قرآن و سنت کی روشنی میں لمحہ فکریہ بیان فرما رہے تھے، جو میرے اور آپ کے لیے مشعل راہ ہے۔ اللہ سے دعا ہے کہ مالک کائنات اس نوجوان کے علم و عمل میں برکت عطا فرمائے۔ حضرات، اس پروگرام کی کامیابی کے ساتھ ساتھ ایک دعا کی درخواست کی گئی ہے کہ ان حضرات کے لیے دعا کریں جنہوں نے اللہ کے گھر بیت اللہ جانے کا قصد کیا ہے، ارادہ کیا ہے اور اپنی درخواستیں جمع کی ہیں۔ اللہ کریم ان کی درخواستوں کو قبول فرمائے اور بیت اللہ شریف، حرمین شریفین کی زیارت ان کے نصیب میں فرمائے۔ حضرات، خوشخبری ہے ہمارے لیے کہ شیر اہل حدیث مولانا محمد یوسف پسروری صاحب الحمدللہ اس گاؤں میں تشریف لا چکے ہیں۔ چند لمحوں بعد انشاءاللہ اسٹیج پر جلوہ گر ہوں گے۔ ان کی آمد سے قبل ہماری جماعت کے عظیم خطیب اور گجرانوالہ شہر کے نامور عالی شان مقرر بہترین واعظ جناب مولانا عبدالغنی محمدی صاحب ہمارے درمیان موجود ہیں۔ بلا تاخیر میں ان سے ملتمس ہوں کہ وہ قرآن و سنت کی روشنی میں ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں۔ جناب مولانا الشیخ عبدالغنی محمدی صاحب۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ شاہ صاحب نے دوست آگے گزارش کی تھی کہ باہر والے اندر آ جاؤ، بلکہ میں گزارش بھی کراں دعا بھی کراں۔ یا اللہ جڑا تیرے دین واسطے اٹھ کے اندر آ جائے، اسے مہینے اللہ نو اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما۔ اللہ نو اپنے گھر بلا تے اپنے خرچے دے بلا، جڑا اٹھ کے اندر آ جائے بزرگاں تو علاوہ، بزرگاں دی خیر ہے۔ آ جاؤ آ جاؤ اللہ، اللہ تو سارے مکے مدینے دی حاضری نصیب فرمائے۔ ماشاءاللہ، واقعی سارے ماشاءاللہ جانا چاہتے ہو، واقعی دعاواں دے مستحق ہو تسی۔ آج جڑے مسجد سجے پاسے بیٹھے نے، یا اللہ انہوں مکے مدینے لے جا، جے نہ ہوں تو پھر کوفے لے جا انہوں ہے۔ الحمدللہ الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب زدني علما رب زدني علما رب زدني علما۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما
عن الهوى إن هو إلا وحي يوحى ਉਹਦੀ ਇੱਕ ਅਕਲੜੀ ਜਾਨ ਸੀ ਉਹਦੀ ਇੱਕ ਅਕਲੜੀ ਜਾਨ ਸੀ ਉਹਦਾ ਦੁਸ਼ਮਨ ਸਾਰਾ ਜਹਾਨ ਸੀ ਪਰ ਗੱਲ ਮਿੱਠੀ ਤੇ ਸੱਚੀ ਬੋਲੋ گل مٹی تے سچی زبان سی تائیوں سارے جہان تے چا گیا دل نبی دے پیار کولو رجدائی نہیں سونا ایہو جیا جگ وچ لبدائی نہیں کیوں سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں حضرات اللہ پاک دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اختائی دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ پیار محبت نال سستی ختم کر کے جنوں جنوں کملی والے آقا نہ پیارے محبت نال درود پڑھ لو صلی اللہ اجے بھی نے بولے صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی انتہائی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے تو قبل مجاہد اسلام فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد صفدر صاحب ایڈووکیٹ اور بزرگ عالم دین حضرت مولانا قاری محمد زید صاحب خطاب بات فرما چکے ہیں اور میرے بعد انشاءاللہ تواڈے واسطے عظیم خوشخبری ہے استاد العلماء خطیب ابن خطیب نمونہ سلف مفکر اسلام مصنف کتب و سیرہ شیخ الحدیث حضرت مولانا حافظ عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی جو کہ الحمدللہ مسجد اندر تشریف لیا چکے نے وضو فرما رہے نے انشاءاللہ میرے بعد انہاں دا خطاب ہوئے گا اور جویں حضرت شاہ صاحب نے فرمایا حضرت پسروری صاحب دے بارے اور حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب وہ بھی پہنچن والے نے برادرم عزیزم محترم انتہائی مخلص اور انتہائی پیار کرنے والے ساتھی حضرت مولانا ہارون قصوری صاحب جنہاں نے سالانہ اس کانفرنس کو شروع کیتا ہے اور بندہ نہ چیز دی دعوت ہوتے یہ جڑا تواڈے اشتہار دا ٹائٹل ہے سیرت مرشد اعظم صلی اللہ علیہ وسلم جدو انہاں ابتدا کی تھی کہنے لگے نام کی رکھنا ہے کانفرنس دا میں کہا نام رکھو مرشد اعظم صلی اللہ علیہ وسلم کانفرنس اور اس مرشد اعظم کانفرنس دے نام ہوتے ایک کانفرنس الحمدللہ جاری و ساری ہے میں انشاءاللہ آج دی ملاقات دے اندر بزرگ عالم دین حضرت مولانا خورشید عالم صاحب تشریف فرما نے اور بھی دیگر علماء کرام انہاں دی موجودگی دے اندر میں جڑی تانوں ایک بات دسنا چاہنا سیرت حوالے نال
سیرت کنوں کیا جاندہ ہے؟ نبی علیہ السلام دیا مختلف حالتاں اور سیرت دا مین جڑا پہلو میں تو اڈے سامنے عرض کرانگا وہ اپنے دل دیا تختیاں تے لکھ لو. یہ میں پہلو بھی بیان کرانگا، یہ دعویٰ بھی کر رہا کہ اہل حدیث مسلک وہ مسلک ہے، اہل حدیث تو علاوہ کوئی امام شافعی رحمت اللہ علیہ دے بارے ایک گارنٹی نہیں دے سکتا، کوئی امام مالک رحمت اللہ علیہ دے بارے گارنٹی نہیں دے سکتا، کوئی حضرت احمد بن حنبل رحمت اللہ علیہ دے بارے گارنٹی نہیں دے سکتا، کوئی کسی امام کسی خطیب دے بارے یہ بات نہیں کر سکتا جیڑی بات میں اپنے پیر دے بارے کرنا چاہنا کہ کوٹلی لوہاراں دی اس مسجد چون والیو اہل حدیث نے جنہوں مرشد اعظم منیا. توجہ میرے وال ذرا میرے والے ویکھو، جے میں اپنی گل کراں یا شاہ صاحب دی یا قصوری صاحب دی پھر سجے کھبے ویکھنا، تے جے گل اللہ دے رسول دی کراں تے تانوں سجے کھبے ویکھن دی اجازت نہیں. توجہ میرے وال میں یہ دعویٰ کرنا چاہنا کہ جنہوں اسا اپنا پیر منیا ساڑھے پیر نے پوری زندگی دے اندر کدی جھوٹ نہیں بولیا. سمجھ آئی جے گل دی؟ اب بولو آمینہ دے لال نے پوری زندگی اندر کدی جھوٹ اجے سارے نہیں بولے. جنہوں رب نے زبان دیتی وہ گواہی دے وے جدہ ایمان اس گل تے الذین یؤمنون بالغیب، جو غیب تے ایمان رکھ دے نے، اللہ دی توحید تے پیغمبر دی ختم نبوت تے، کہ بولو آمینہ دے لال نے کدی جھوٹ اجے بھی سارے نہیں بولے. پورا ایمان نال جواب دیو کہ آمینہ دے لال نے کدی جھوٹ نہیں بولے. اے ہے پیغمبر دی سیرت، اے ہے پیغمبر علیہ السلام دی عظمت، آپ دا کردار، آپ دی گفتار کہ میرے پیغمبر مکے دے اندر نے، مدینے دے اندر نے، سفر چلے، حضر چلے، میرے آقا بستر تے نے، بیویاں دے کول نے، اولاد دے کول نے، مسجد دے اندر نے، کسی حالت دے اندر بھی نے. میرا اے دعویٰ کہ آمینہ دے لال نے کدی جھوٹ نہیں بولے. تھوڑی ایکو کٹاؤ یار ذرا، ایکو کٹاؤ تو بیس بند کر کے نا ٹریبل کھولو، آواز پتلی کرو ذرا. آمینہ دے لال نے کدی جھوٹ نہیں بولے. جدوں بھی میرے پیغمبر بولے نے او بولو زبانہ رب نے دیتیاں نے، بار بڑا بول دے ہو. اج سونے دی سیرت دا جلسہ رکھ دے ہو، کیوں نہیں بول دے؟ بولو آمینہ دے لال جدوں بول دے نے سچ بول دے نے. اے میری بھی گل ہے لیکن فیصلہ کدھا ہے؟ اللہ دے قرآن دا. بولو کدھا فیصلہ ہے؟ تے قرآن دے اندر جنیاں بھی گلاں آئیاں نے سچیاں آئیاں نے. بولو جھوٹ نہیں آیا. آئیے ذرا قرآن دی دعوت غور کرو ذرا، تاکہ میں بغیر تمہید تو بات اگے چلاواں. استاد جی تشریف فرما لے. میں بڑے مختصر وقت دے اندر انشاءاللہ اس موضوع کو سمیٹن دی کوشش کراں گا. توجہ فرمانا ذرا عزیزان من، میرا مسلمان میرا غور کر دے جانا. مالک کائنات نے اعلان فرمایا میرے محبوب اپنی زبان تو اعلان کرنا. اللہ کے صبحات دا اعلان کروا رہے نے. فرمایا سونیا اعلان کر کے کہہ دیو. فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. آمین ہم دلال دے بارے قرآن نے کیا وینا پیغمبر دی سیرت وے لوگو. اور میں سادہ ترجمہ کرا تو انہوں گل دی سمجھ آ جاوے تاکہ گل کسے نتیجے دے پہنچ جاوے. آج دا مولوی بولے اپنی مرضی نال، آج دا امام بولے اپنی مرضی نال، آج دا ادیب بولے اپنی مرضی نال، آج دا خطیب بولے اپنی مرضی نال، قصوری بولے اپنی مرضی نال، مسروری بولے اپنی مرضی نال، اور لوگوں امام بولے اپنی مرضی
نال, مقتدی بولے اپنی مرضی نال, امیر بولے اپنی مرضی نال, غریب بولے اپنی مرضی نال. جدو امام الانبیاء دیاں واری آئیاں, جدو حبیب خدا دیاں واری آئیاں, جدو وضحا دے چہرے والے آقا دیاں واری آئیاں, جدو علم العشرہ دے سینے والے دیاں واری آئیاں, یاسین دے تاج والے دیاں واری آئیاں, آسمان والے مالک نے فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اور لوگوں ہر بندہ بول دے اپنی مرضی نال, آمینہ دا لال بول دے رب دی مرضی نال. اور وہ لوسو کو جڑا اپنی مرضی نال بولے او دی زبان تے جھوٹ آ سکدا وے, او اپنی زبان تو جھوٹ بول سکدا وے. جدو سونے دیاں واری آئیاں, قرآن دا دوسرا مقام سنے آجے, فرمایا والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون. کہ لوگوں جننے نبی آئے نے, نبی سچے بن کے آئے نے, جدو آمینہ دے لال دیواری آئیے, فرمایا سونا سچا بھی ہے, سچ لے کے بھی آیا وے نا. لوگوں نے اتنی کیوں نہ گل کرا, جدو میرے نبی نے اللہ نے ختم نبوت دا تاج پہنایا, اور خالق کائنات نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بكل شيء عليم. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا, علی انج کرنا انہاں سارے نو بلانا, اپنے نو بلا, بیگانے نو بلانا, غریب والے نو بلا, دور والے نو بلا. آقا کس واسطے فرمایا انہاں دی دعوت دا انتظام کرنا. اور سیال کوٹیو کوٹلی والے میرے نبی دے حکم تے دعوت پک گئی ہے, کھانا سارے کھا لیا. فرمایا علی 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 جی جی سونے, فرمایا انہوں نے میرے سامنے لے آنا. آج سارے مکے والے میرے آقا دے سامنے کھڑے نے, تے میرے آقا نے مکے والوں کی پوچھیا. آقا نے او سوال کیتا جیڑا سوال کوئی عجم نہیں کرے گا, کوئی پروفیسر نہیں کرے گا, کوئی ڈگریاں ڈپلومیاں والا نہیں کرے گا, کوئی تہجد پڑھنے والا نہیں کرے گا, کوئی اشراق پڑھنے والا نہیں کرے گا, ہر سال عمرے تے حج کرنے والا نہیں کرے گا. اور لوگوں میرے نبی دی سیرت مرشد اعظم میرے آقا فرماندے نے مکے والے میں 40 سال تو اڈے اندر گزارے نے, الوجدتمونی صادقاً او کاذبا, 40 سال تو اڈے اندر گزارے نے, اور دسو منو سچا پایا جے کہ جھوٹا. دے سارے اندے نے ما جربنا کا الا صدقا. عبداللہ دے بیٹے اساں بڑے بڑے ویکھے نے, پر تیرے تو ود کا سچا ویکھے آئی نہیں, تیرے تو ود کے سچا ویکھے نہیں. کیوں بابے کیا او دی ایک اکلڑی جان سی, او دا دشمن سارا جہان سی, گل سچی تے مٹھی. بولو بولو جنہوں اپنے زبان دیتی ہے نا, گل سچی تے مٹھی زبان سی, تائیوں سارے جہان تے چھا گیا. گل سچی کرے گا او دا وزن ہوئے گا, گل سچی کریں گا رب دی رحمت ہوئے گی, گل سچی کریں گا رب دی برکت ہوئے گی. توجہ میرے والا قائد یوت فرد قاری محمد الیاس صاحب تشریف لے آئے ہیں, مولانا محمد جشان مدنی صاحب. حضرات توجہ کرنا جڑی گل میں دسنا چاہنا, مکے والے ہم دینے اللہ دے نبی سچ بول دینے,
खुदा रब्बुल आलमीन ने आखिया मेरे नबी दी दावत सच्ची है ना। आओ आमिना दे लाल कोलों पुछ लईए सोनिया तुहाडी जुबान दावत कैसी है ना। ते सरकारे मदीना कोलों पुछ लईए ना। मेरे पाक नबी दा एक गुलाम है जिहड़ा सोने दी वही लिखदा गल्लां लिखदा। जदों मेरे आका अलैहिस्सलाम ने वेखिया एक दिन अब्दुल्ला लिखदा कोई नहीं। आका फरमांदे ने अब्दुल्ला क्यों नहीं लिखदा। अल्लाह दे नबी जी सहाबा ने कहा नबी पाक दी हर गल ना लिखिया कर। आ फरमांदे ने उक्तब अब्दुल्ला लिखिया कर अब्दुल्ला लिखिया कर। अल्लाह दे नबी सहाबा ने इंज फरमाया मेरे नबी फरमांदे ने अब्दुल्ला लिखिया कर। और गल अब्दुल्ला ध्यान नाल सुन लै तो मैं जदों भी बोला लिखिया कर सोनिया। सहाबा ने कहा फरमाया तू लिखिया कर मैं जदों भी बोला जिस हालत च बोला सच्ची बोलना हकी बोलना। पता लगा सोने खुद फरमाया मैं जदों बोलना वा उच्ची बोलो जदों बोलना वा। पता लगा आमिना दे लाल दी दावत सच्ची है। उच्ची बोलो पैगंबर दी दावत सच्ची है। और आओ जांदिया जांदिया मेरा दिल करदा तुहाडी मुलाकात ओदे नाल करावां ओ जिन्हें मर्दां चो सब तो पहला मेरे नबी ते ईमान ले आंदा। पता जे कौन हजरत अबू बकर कह दो जरा रजी अल्लाह तआला अनहोची कह दो रजी अल्लाह तआला। तुहानू पता ही नहीं कि अबू बकर कौन है। जे तुहानू कदी पहचान होवे ज़ियाए हदीस के अंदर वली कामिल मौलाना अब्दुल मजीद चौधरी रहमतुल्लाह अलैह ने कमाल नक्शा खींचिया कि अबू बकर कौन है। फरमाते ने अल्लाह के नबी कल क़यामत अल्लाह के सामने सजदे पै जाएंगे। अल्लाह कहेगा सोनिया सर चुक सवाल कर। ते आका फरमाएंगे अल्लाह सारी दुनिया खड़ी है हिसाब शुरू कर। ते अल्लाह फरमाएगा सोना बंदा आगे कर किदे तो हिसाब शुरू करा। ते मेरे नबी पीछे वेखणगे अबू बकर खलोते होणगे बाजरू फड़ के करनगे अल्लाह एदे तो कर। अल्लाह फरमाते ने वाह सोनिया बंदा अगे वो कीता जिहदा मैं हिसाब ही नहीं लेना। कह दे जरा एक बारी रजी अल्लाह तआला। पूछे अबू बकर दे कोलों अबू बकर तेनू सिद्दीक दियां डिग्रियां किवें मिलियां ने। सुनी जरा तवज्जो करी जरा वक्त थोड़ा अजीज़ान ने मालिके कायनात ने कुरान दे अंदर ऐलान फरमाया अल्लाह दे कुरान दी दावत ते गौर करे आजे फरमाया सुबहानल्लज़ी असरा बि अब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर। और लोगों कुरान दा पारा 15 सूरत दा नाम सूरा बनी इसराइल इन्हों सूरत असरा भी किया जाता है। जो पढ़े कोई खतीब पढ़े हर बंदे दे ज़हन च नक्शा जाता है। ओही मुकाम है जिन्हों रब ने सोने जबरील नूं किया जा मेरे नबी नूं कह दे कि सोने सुते रहन सिद्दीक फारूक हुरी तू अरशां ते आ जा चुप करके। और जबरील मेरे पैगंबर नूं लैन आया अकीदा अहले हदीस दा नोट कर बशर ते सुता चादर तान के और नूर पिया चसे तलियां जिस दी खातर सजियां होइयां अरशे बरी दियां गलियां। और लोगों मेरे नबी आसमान ते गए ने मैं वाकया निराई नहीं सुनाना चाहता। मेरे पैगंबर गए ने पहला दूजा छेवां सतवां सता समाना बल्कि तीन इंदा सिदरातिल मुंतहा मेरे नबी इंदा सिदरातिल मुंतहा ते गए ने। जदों मेरे नबी ने जन्नत वेखी जहन्नम वेखी अंबिया नूं मिले ने नमाज़ां दा तोहफा मिलिया अल मुख्तसर मेरे पैगंबर वापस आउण लगे ने। गल मजमून दे मुतल्लक जिहड़ी मैं करके मुकाना चाहना मेरे पैगंबर वापस आउण लगे ने। हजरत जबरील ने वेखिया आमिना दे लाल परेशान है। फरमाया सोनिया क्यों परेशान हो। आका फरमांदे ने जिबरील जिबरील जी जी रब दे हबीब हुक्म होवे। फरमाया इतना बड़ा मौजज़ा मेरे अल्लाह ने मैनूं अता कीता जदों मैं जाके वाकया मिराज सुनावांगा ते कौन है जेड़ा कहेगा मुहम्मद सच बोल रहा है। कौन है जेड़ा कहेगा मुहम्मद सच बोल रहा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरत जिब्रील ने क्या अल्लाह ए गल है। फरमाया मेरे सोने चले जाओ जे मैं रब बुला सकना वा ते गवाहियां भी दुआ सकना वा अल्लाह फिर भी कौन है। हजरात तवज्जो अहले हदीस दा मसलक नोट करो अज पंगी पंग पीवे ते अकीदा की पेश करे ये तमादम नस्त कलंदर अली दा पहला नंबर। लेकिन अहले
حدیث کس نمبر نو مند ہے؟ فرمایا کون جیڑا گواہی دے گا؟ عرش والے خدا نے فرمایا یصدقو کا ابو بکر وہو صدیق، سونیا سب تو پہلا تیرے تے ایمان لے آئے گا ابو بکر لے آئے گا۔ ابو بکر دا نا کنے پیش کیتا ہے؟ اچھی بولو کنے کیتا ہے؟ تو کیڑے نمبر لائی پھرنا ہے؟ اہل حدیث و نمبر مند ہے جدی قرآن چو تصدیق ہوئے پیغمبر دے فرمان چو ملے۔ علی دا چوتھا نمبر ہے، پہلا نمبر نبوت دے بعد ابو بکر دا ہے، نبوت دے بعد صداقت دا نمبر ہے۔ میرے پیغمبر واپس آئے، دن چڑھیا تے مل پیا پتا کون؟ ابو جہل۔ ابو جہل مل پیا۔ توجہ کرنا ذرا عزیز ایمان، میرے پیغمبر نو ملیا تے مل دیا کی اندر اے محمد، اچھی بولو، اجے سارے نہیں بولے جنہوں کملی والے نہ پیار پوری محبت دے نال بولو تاکہ استادیوں نو پتہ لگ جائے قوم جاگ رہی ہے۔ فرمایا کہ میرے پیغمبر دے بارے نہ سن کے محبت کریا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آیا، کہنے لگا کہ نبی تازی گل سنا ہونا تے میرے نبی نے واقعہ میرائی سنا دیتا ہے۔ اے حسن لگ پیا کہندہ جی منو یہ تے دسونا کتنی دیر چو ہو کے آئے ہو؟ فرمایا لیلم رات دے کچھ حصے دے اندر تے میرے نبی نو سوال کی کر دیا کہندہ زمین تو لے کے پہلے آسمان دا کمنا وایا؟ آقا فرماندے نے 500 سال دا، تو اسی کمنی دیر چاہے ہو؟ فرمایا لیلم رات دے کچھ حصے اندر کہندہ جی پہلے تو دجے دا، فرمایا 500 دا، دجے تو تیجے دا 500 دا، تیجے تو چوتھے دا 500 دا، 3500 سال دا سفر ہے، تو اسی کنی دیر چاہے ہو؟ آقا فرماندے نے لیلم رات دے کچھ حصے دے اندر دے کہندہ کو 5-4 بندے لے کے آوا، اے ہوئی گل دوبارہ سنا دیو گے؟ آقا فرماندے نے ابو جہل جنی بار مرضی پوچھ گل اکو ہوئے گی، کیونکہ محمد نے کدی جھوٹ نہیں بولیا۔ اپر فرون منان والیا یکم اپریل جھوٹے فون کر کے یہودیاں نو خوش کرنے والیا جدا کلمہ پڑھی دا او دی گل بھی مننی دی ہے، اور کلمہ نبی دا پڑھے۔ میرے نبی نے پوری زندگی جھوٹ نہیں بولیا، تو جھوٹ بول کے ایمان دا بیڑا گر کیوں کر رہا ہویا؟ ابو جہل گیا 5-4 بندے لے کے دوبارہ آیا، میرے نبی نے گل دوبارہ سنا دیتی ہے، دے کہندہ گل تے اوہی ہے جڑی پہلا سنائی ہے۔ میرے نبی دی زبان جو گل نکلے گل کیویں بدل سکتی ہے، کیویں گل دا فرق آ سکتا ہے؟ تے یاراں نوں آندا اج ٹائم جے جوڑی توڑن دا، انہاں کہا کیڑی جوڑی؟ کہندا جلدی آؤ ابو بکر دے بوئے تے چلیے۔ اور جیڑیاں جوڑیاں رب جوڑے ایمان نہ دوستوں کو توڑ سکتا ہے؟ رب مور لا دے من النبی جینا وہ صدیقینا، یہ سدھا نکلیا جائے نے کنڈی کھڑکائی۔ صبح دا ٹائم ہے عزیزوں نے مانا حضرت ابو بکر اچھی کہو، جڑا مانا دا اچھی کہو، گلی گلی نگر نگر ابو بکر کہہ دو رضی اللہ تعالیٰ ابو بکر دے بوئے تے گیا۔ گل سمجھا دے ابو بکر میں تیرے ایمان تو صدقے جاوا، تیری محبت تو قربان جاوا۔ ابو بکر نے دروازہ کھولیا، ابو بکر فرماندے نے ابو جہل سویرے سویرے خیر ہے، آندہ ایک گل تے دسنا زمین تو لے کے آسمان دے کتنا سفر ہے؟ جناب ابو بکر فرماندے نے 500 سال دا، اندہ دجے تو پہلے تو دجے دا، فرمایا 500 سال دا، اندہ 7 آسمان 3500 سال دا سفر ہے۔ توجہ میرے وال ویکھنا ذرا زم گل ضائع نہ کرے آجے، قیمتی گل سٹ اللہ دے فضلاں دین لگا۔ فرماندے ابو بکر آندے نے گل کیے نا، تے ابو جہل آندا منو اے دسنا 3500 سال دا سفر ہے، کوئی بندہ کہے میں رات کچھ حصے چو کے آیا، ابو بکر تو ماننا، ابو بکر میں تیرے ایمان تو صدقے جاوا۔ حضرت ابو بکر کی جواب دیندے نے، فرماندے نے جے تنو عام بندے نے کیا او دے تو ود کے جھوٹا کوئی نہیں، جے آمنہ دے لال نے کیا محمد تو ود کے سچا کوئی نہیں۔ جے تنو سونے نبی نے کیا تے سونے نے جو کیا اچھی بولو، جو کیا جو فرمایا سچ فرمایا۔ اندر محمد نے کیا صلی اللہ علیہ وسلم، تے ابو بکر آندے نے پھر میرے کل کی لین آیا تیرو سونے نے جو کیا سچ کیا ہے۔ کہتا میرے کو جواب دے
عزیزوں نے مان کہتا جواب دینا واہ بابا سمسام اللہ تیری قبر ٹھنڈی کرے اچھی کہہ دیو تو انہیں ہی نہیں پتا بابا سمسام کون سی رانا شمشاد سلفی صاحب نے گل سنائی ہے کمال کر دیتی شاہ جی کہنے لگے میں ستیانے بنگلے گیا بابا جی سمسام دے پنڈ تے میں نے ایک بیٹھے چونا بٹھایا کھانا کھوان واسطے کہنے لگے ایویں دی خوشبو آئی ہے میں زندگی دے اندر ایویں دی کدی خوشبو نہیں ویکھی سبحان اللہ اچھی کہو اگلی گل کرا بولو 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 بلوچ صاحب آنے یاسین بلوچ صاحب او کہہ دیو سبحان اللہ ہاں جی فرمان لگے سلفی صاحب آنے نے گھر والے بھیا کیڑی خوشبو لائی جے کہنے لگے جی کوئی بھی نہیں کہنے لگے یار تو دسو میں بازاروں لے لاں گا گھر والا کہنے لگا سلفی صاحب اللہ دی قسمیں کوئی خوشبو نہیں لائی تو کہنے لگے خوشبو آ بڑی رہی ہے انہوں نے کہا لائی کوئی نہیں صرف اینی گل ہے اے وہ کمرہ جتھے بابا سمسام نبی دیاں نعتاں لکھدا سی ہائے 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 اے او کمرہ جتھے بابا سمسام نبی دیا نعتاں دے نقشے کھچدا سی تے پتہ بابے نے کی کہنا میں صدقے سونا مکھڑا اچھی کہو سبحان اللہ مناظر اسلام حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ نے کہنا کرنا اور جو حافظ صاحب نے قرآن پڑھنا نا قصوری صاحب نے حکمن کیا کہ جی حافظ صاحب دے انداز دو تین آتا سنانیا حافظ صاحب نے قرآن پڑھنا کہنا اللہ پاک دی مہربانی ہے او کہہ دیو سبحان اللہ ماری گئے اچھی کہہ دیو سبحان اللہ اللہ پاک نے کیا کیا نبی پاک دی سیرت دے بارے اللہ پاک نے فرمایا ایوہ النبیو انہو ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا کہ دے اللہ پاک نے انج نقشہ نبی پاک دے بارے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی نقشہ کیجئے نا نقشہ کیجئے نا اور میں صدقے سونا مکھڑا کہو سبحان اللہ اور میں صدقے سونا مکھڑا جگ دیکھنے دا پکڑا اور دیکھاں تو کٹ جائے دکھڑا کاری لیا سا دیکھاں تو کٹ جائے دکھڑا ہوئے حرام دل سکھڑا اور ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کے کوئی تلوار دیدار کے کوئی بدر دا لشکار کے میں چانک وہاں انصاف نہیں چند داتے چہرہی صاف نہیں چند پکھا آپ دید دا پاجلا کے آوے عید دا ایتے یوسفان دیوا نہیں کوئی اچھی لیندہ سا نہیں پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو اللہ بابے سمسام دی قبر تے رحمت کر دے اچھی کہہ دو اللہ پاک بابا جی دی قبر اٹھنڈیا فرمائے اچھی کہہ دو صبح آمین آئیے ذرا گل لمبی نہ ہو جائے سننا ذرا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کہنے لگا ابو جب کو جواب دیتا تے کمال کر دیتی دو لفظہ دے اندر عزیزوں نے مانا کہنے لگا ابو بکر جواب دے جاگ دے ہو کہ لگے گئے ہو توجہ کرے آجے جواب سنے آجے اللہ دی قسمیں دل خوش ہو جائے گا ایمان تازہ ہو جائے گا اور ویکھو ابو بکر جواب دینے لگے ہیں آندہ میں نے جواب دے پتہ کی فرمان دے ابو بکر کیا ابو جال تائیں تو پرخن آیا دین ایمان میرے نبی کدی جھوٹ جنہوں رب نے زبان دیتی ہے جو بولے جے نہ بولو گے پھر اللہ کرے زندگی جنہ بولو نبی دے بارے ابو بکر کہہ رہے ہیں ابو بکر کیا ابو جہل تائیں تو پرکھن آیا دین ایمان میرے نبی کدی جھوٹ
گواہی دے دیو اللہ واسے میرے نبی کدی جھوٹ نہیں بولیا، اے کوئی مذہب اے کوئی اسلام میرا۔ ابو بکر نے جواب دیتا، ظالم شرمندہ ہو کے چلا گیا۔ اور ایتھے گل سننی ہے حضرت سودری رحمت اللہ نقشہ کمال دا کھچی ہے۔ ابو بکر آندے نے اگے ہر گل دا پتہ ہے، اج اے پیا دس جب نبی آسمان تے گئے انہوں پتہ ہی کوئی نہیں۔ حضرت فرماندے نے ادھر ابو بکر ٹریا، آسمان تو جبریل ٹر پیا۔ حضرت شاہ صاحب کیسا نقشہ ہوئے گا۔ اللہ فرماندے نے جبریل ابو بکر بعد چو پہنچے پہلو تو مصطفیٰ کو چل ٹر پہ۔ جبریل میرے پیغمبر دے کول توجہ میرا، جبریل میرے پیغمبر دے کول آئے نے تے تیرے ویرے ذرا جنہوں حضرت ابو بکر پہنچے نے ویکھیا نبی پاک دیاں اکھاں دے اندر آنسوآں دیاں لڑیاں۔ یا رسول اللہ میں ایک گل سنانی ہے۔ آقا فرماندے نے چپ ہو جا، پھر تھوڑی دیر بعد سونے سنو تے صحیح۔ آقا فرماندے نے چپ ہو جا، پھر تیجی بار اجازت مانگ دے نے تے نبی پاک فرماندے نے تیریاں کیویں سنا، جڑا کام تو کر کے آیا جبریل دس گیا ہے، جبریل دس گیا وے۔ اج تک ابو بکر سا اللہ نو تیری ادا اینی پسند آئی ہے، اللہ نے تنو ابو بکر تو ابو بکر صدیق بنا دیتا ہے۔ اسے واسے محمدی گلی گلی اعلان کرتا ہے، کر دیا اعلان۔ اللہ ایک نبی دا غلام ویکھ لے، ساریاں صحابہ دا امام ویکھ لے۔ کدی ابو بکر نہ پیار کر کے ویکھ۔ حضرت عمر کہہ دیو رضی اللہ تعالی عنہ، شاہ جی نوے نوے خلیفہ بنے نا تے ساتھیاں دے نال بات ٹورے کہ لوکاں دے حالات پوچھئے، ہائے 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 تے ایک بائی بیٹھ جو چار بائی دے لیٹی ہے، اکھاں بند نے، اتنی کمزوری ہے جسم دے اندر کہ بہ بھی نہیں سکتی تے بھوک بھی لگی ہے۔ غلاماں نے دسیا امیر المومنین اینوں کھانا کھوانا تے حضرت ابو بکر بھی کھواندے سن۔ حضرت عمر سواری اترے، کھانا کڈیا، روٹی دے نال سالن لا کے نا تے برکی مائی دے منہ چ پائی تے مائی برکی باہر سٹ کے رون لگ پئی تے اچھی اچھی پڑھ دی انا للہ و انا الیہ راجعون۔ حضرت عمر بڑے حیران ہوئے کہ مائی دے منہ دے برکی دی روٹی پائی ہے تے مائی نے انا للہ پڑھیا، دوجیر برکی پائی باہر سٹ دیتی، پھر انا للہ پڑھی، پھر تیجی بار۔ حضرت عمر کول بہ کے امر ماں سانو داسی دے اصل گل کی ہے، کہندی پتر روٹی تو بھی پائی ہے کھوائی ہے تے روٹی ابو بکر بھی کھواندا سی، مینوں انج لگدا جویں ابو بکر دنیا تو چلے گئے نے، لگدا ابو بکر فوت ہو گئے نے، میں تاں انا للہ پڑھیا۔ اماں جی سانو دس دے دیو، کہنے کہ پتر ابو بکر بھی روٹی کھواندا سی، انہوں پتہ سی میرے منہ وچ دند کوئی نہیں، پہلے اپنے منہ پا کے چتھدا سی پھر میرے منہ وچ پاندا سی۔ اج برکی ثابت آ گئی، مینوں پتہ لگے روٹی کھوان والا ابو بکر نہیں۔ حضرت عمر کہنے لگا ابو بکر کتے کتے تیرے تذکرے، اج کوڑی لوہارا دے اندر بھی تذکرے۔ اللہ ایک نبی دا غلام ویکھ لے، ساریاں صحابہ دا جڑا مندہ او بولے ابو بکر دی امامت رو، ساریاں صحابہ دا امام ویکھ لے۔ روزے اتے ہندیاں درود دیاں بارشاں، روزہ مل لیا وئی روزے دیاں بارشاں، روزے اتے ہندیاں درود دیاں بارشاں، روزہ مل لیا وئی روزے دیاں بارشاں۔ روزے وچ کار دے آرام ویکھ لے، ساریاں صحابہ دا امام ویکھ لے۔ تے گل سنو، روزے وچ نبی دے او نال پہ گیا، ساریاں چو ود نمبر صدیق لے گیا۔ اونچی کہو پھر کہہ دیو سبحان اللہ۔ روزے وچ نبی دے او نال پہ گیا، ساریاں چو ود نمبر صدیق لے گیا۔ فرشتے پڑھ دے درود صبح شام ویکھ لے، ساریاں صحابہ دا امام ویکھ لے۔ اور ایک مسئلہ حل کرا، سن ذرا قرآن تے حدیث کولو میں سنیا، اللہ نبی او سنو خلیفہ چنیا۔ قرآن تے حدیث کولو میں سنیا، اللہ نبی او سنو خلیفہ چنیا۔ پڑھ کے حدیث تے قرآن ویکھ لے، ساریاں صحابہ دا۔ ایک نبی دی حدیث سامنے آ گئی تے ترجمہ پتہ کی ہے، سادہ ترجمہ، امام بنایا ہے امام الانبیاء، مسلط صدیق آجا آنکھ مصطفیٰ۔
کنے کیا سی مرو ابا بکر فلی وسلم بالناس امام بنایا ہے امام الانبیاء مسلط صدیق آجا آکے مصطفیٰ صحابہ پیچھے کھڑے نے تمام ویخلے سارے یہاں سے حبادہ اچھی بولو سارے یہاں سے حبادہ ایمان ابو بکر دا ایمان ہے کہ سونا جدو بول دا ہے ایمان ہے سے گل دوتے اور بولو تے ساڑھا بھی ایمان ہونا چاہیے دا جیدہ ایمان ہے سجا چوکے بولو سونا جدو بول دا اجھے بات نہیں سونا جدو بول دا سچ بول دا یہی ایمان بنا لو اے ایمان بنا لو کہ نبی پاک نے پوری زندگی اندر جھوٹ بولو تو انشاءاللہ آج وعدہ کریے کہ اسی بھی زندگی جھوٹ جدوں بھی بولاں گے کچھ ہی بولو جدوں بھی بولاں گے اللہ پاک سچ بولن دی توفیق عطا فرمائے مضمون بہت لمبا ہے چونکہ الحمدللہ علماء دی کثیر تعداد موجود ہے اس واسطے انشاءاللہ پھر کدی موقع ملیا اتھو ہی بات اگے چلاواں گے فقیرانہ آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم دعا کر چلے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ